دوجیاں نوں ویکھنا ای چھڈ دیو، اپنی چپ کر کے لین تے رہو۔ چپ کر کے اپنی دنیا چ مست رہو۔ میں تہانوں اک مثال دینا، گل سمجھانا افسر۔ لو جی، ایہہ دنیا ہوٹل اے، دنیا ہوٹل۔ مینوں جی دال ملی اے تے نال روٹی گرم اے، تھوڑا جیہا نال اچار، بڑا سواد اے۔ نال والے نوں جی کڑاہی گوشت لبھی۔ ہن میں اوہدے لو ویہنا، اوہدے اگے کڑاہی گوشت اے، اوہدے اگے کڑاہی گوشت اے۔ مینوں اپنی دال دا وی سواد کوئی نہیں آؤنا۔ میں ویہندا اودوں آں تے کھاندا ایدوں آں۔ تے جے میں ویکھاں وی اوتھوں ای نا، اپنی پلیٹ توں ای، تے چپ کر کے کھاندا رہواں، تے یقین کرو مینوں سواد ای ایڈا آؤنا اے، مینوں اوہ گوشت یاد ای نہیں رہنا۔ ساڈی عادت اے، ساڈے اگے دال ہوندی اے تے ویہندے اسی گوشت لو پئے ہوندے آں، تے اوہ سواد دال دا وی کوئی نہیں آؤندا۔ بھائی، اپنی دال دا مزہ لو، اپنی سبزی دی پلیٹ دا مزہ لو۔ اللہ تعالیٰ جو مقدراں چ لکھیا اے، اوہنوں انجوائے کرو۔ اس گل توں سڑدیاں رہنا، اوہدے کول آہ شے کیوں اے؟ ایہہ حسد کہلاندا اے اور ایہہ ممنوع اے۔ میرے مالک نے جتنا مینوں دتا اے نا، تسی یقین کرو، ایہناں گلاں نہیں جاندے اجے تسی، بہت چھوٹے او، چھوٹے چھوٹے دماغ نیں بندیاں دے۔ میں کئی واری مثال دتی اے، مینوں اک بندے آکھیا کہ جہانگیر ترین دیاں چھ ملاں نیں چینی والیاں۔ میں آکھیا، مینوں ایہہ نہ دس، مینوں ایہہ دس، جہانگیر ترین چینی کھاندا کتنی؟ اس آکھیا، ہن شوگر اے، نہیں کھا سکدا۔ میں آکھیا، مار سائیں ملاں دے۔ ایہہ ساڈے پنڈ دے جٹ توں پچھ بئی توں کنی کھانا، تے اس آکھنا، کلو تے میں گٹھ تے بہہ کے کھا جانا۔ آہ گٹھ تے جلیبی نہیں نکلدی پئی ہوندی؟ اوہ آہندا، کلو تے میں اوتھے بہہ کے تھاں تے کھا جانا۔ بھائیا، مینوں ایمانداری نال توں ای دس، جنہوں ملاں دے کے کھان نیس دتیاں، اوہ چنگا رہیا یا جنہوں کھان دی توفیق دتی سو چنگا رہیا؟ بھائیا، تسی پیسے نال بیڈ خرید سکدے او، نیندر نہیں۔ نیندر رب دی عطا اے۔ بھائی صاحب، تسی پیسے نال چنگے کپڑے پا سکدے او، عزت نہیں۔ اس رمز نوں ای لوگ نہیں جان سکے۔ میرے بھائی، میرے عزیز، بابیا تاں ای تے گل بڑی رمز دی کیتی اے۔ واہ بابیو، تہاڈیاں کیا باتاں۔ آپ فرماندے نیں، پڑھ پڑھ عالم فاضل ہویو، پی طالب زردا۔ او دو جگ دی ایہہ دولت لبھے، ایہہ ظالم نفس نال۔